تے 7000 دا کرایہ اے جی اور 20,000 روپیہ ایڈوانس ہونا۔ وی اچھے اے۔ ایہہ چھوٹا جیہا کمرہ سمجھو کہ برانڈا۔ پیارے بہن بھائیو، کی حال چال اے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری صبح تو کافی دیر دی ہوئی اے جی، بچے چلے گئے ماشاءاللہ سکول۔ اور جی موسم تہانوں پتہ اے کہ خراب ہی رہندا اے جی، کبھی بارش تے کدی صحیح اے موسم، تے کدی دھپ نکل آندی، کدی جھڑ ہو جاندا اے جی۔ بچے سکول گئے ماشاءاللہ، اور میں کہیا میں اپنی ویڈیو سٹارٹ کردی آں اور گھر جیہڑا کم آ جی، اوہ وی کردے آں۔ تے لگانے آں جھاڑو۔ دیکھو جی ساڈے صحن دا حال، کچرا ہی کچرا، پتے ہی پتے، کیونکہ جدوں ہنیری چلدی، ہوا چلدی اے نا، بڑے پتے ڈگدے نیں۔ صبح وی جھاڑو لگانے آں جی اور شام دے ٹائم we. اوہ پچھے ساڈے ڈش پئی اے گھر، اوہ ہجے تک وچارے لے کے ہی نہیں گئے ہوئے۔ جدوں آن گے، چکر لگے گا اوہناں دا، فیر اوہ لے جان گے۔ تے چلو کوئی گل نہیں، اک سائیڈ تے پئی ہوئی، کوئی مسئلہ نہیں اے۔ کوئی مجبور ہوندا وا تے کسے دے گھر چیز رکھدا اے کسے مان دے نال ہی۔ اور جی اج اسیں جانا جی مکان دیکھن وی، اور اللہ کرے گل بن جاوے تے اللہ کرے کچھ سستا ہی ہووے، دعا تے ایہو ہی کردے آں۔ چلو پہلے کر لئیے جی گھر دا کم وغیرہ ختم۔ اب میں لگا رہی ہوں جی جھاڑو۔ میں کہیا جھاڑو لا لئیے، اس توں بعد تھوڑے جیہے دھون والے کپڑے پئے ہوئے نیں، کپڑے دھونے آں۔ کل پرسوں دے دھوتے نہیں اے۔ پہلے میں کہیا جھاڑو وغیرہ سارے لا لواں، کیونکہ دوبارہ فیر پتے وغیرہ ڈگنے آ۔ سیم وی میں جھاڑو لگائی سی اور ہن رہ گئی سی صرف ایتھوں چلھے لاگوں۔ میں کہیا ایتھوں وی لا لینے آں جی، جو صفائی کر لئیے۔ اور جی اج منیب دا بوٹ پا کے نہیں گیا، کہ بوٹ ٹٹ گئے منیب دے۔ اقرا دے ہے ہی نہیں سی، ٹیچراں سگوں ڈنڈے ماردیاں، لیا کے دو جی۔ اور منیب دے ہیگے سی، اوہ وچارے دیکھو سارے کھل گئے نیں۔ چلو، اج منیب وچارے نوں ڈنڈے پین گے۔ تہانوں پتہ وا ٹیچراں ماردیاں، کہندیاں بوٹ لیاؤ۔ جیہڑی چیز مکی اے، کوئی نہ کوئی چیز تے بچیاں دی مکی ہوندی، پینسل مک گئی، ربڑ مک گئی، کاپی مک گئی۔ وردیاں بناؤ، وردیاں بنائیاں، فیر بوٹ لیاؤ، بوٹ لیاندے۔ اقرا دے خیر اودوں وی نہیں سی لیاندے، منیب دے لیاندے سی۔ ایہدے ٹٹ گئے، اقرا دے ہے نہیں، اوہ کہہ مما روزانہ ڈنڈے ماردے ٹیچر، بوٹ لے کے آؤ، بوٹ پا کے آؤ، پوری یونیفارم پوری کر کے آؤ۔ لیا کے دیواں گے جی، ہجے گنجائش نہیں ہیگی۔ اور جی ہن میں جھاڑو کہہ رہی آں، برتن دھون لگی آں، جھاڑو وغیرہ تے لا کے صفائی ہو گئی اے۔ اور جی ہن دھو لئیے برتن، اور برتن دھو کے فیر جانے آں جی مکان دیکھن۔ اور اوتھوں دی ویڈیو بناواں گے۔ مکان پتہ لگا اے کہ مکان خالی ہے، لیکن کرایہ ہن جاواں گے فیر پتہ لگے گا نا کی اوہدا کرایہ وا، کی ایڈوانس اے۔ گیس وغیرہ وی کہندے اودھر ہے وا۔ چلو میں کہیا اگر گل بن جاوے، چلو اگے سردی آن ڈئی اے، سارا دن تے خیر نہیں ہوندا، چلو دو ٹائم تے ہوندا ہی آ۔ ایہہ آ وی چلو گیس دی سہولت اے ایدھر۔ فیر ایہہ آ وی لکڑیاں پاتھیاں، سردیاں نوں اگ بالن دی بہت تنگی اے۔ گرمیاں نوں تے کوئی مسئلہ نہیں، گرمیاں نوں پاتھیاں لکڑاں سکیاں مل جاندیاں اور اگ بالنی وی آسان ہوندی اے۔ اور جی کپڑے وی دھو لینے میں، میں تہانوں کپڑے سکنے پا لئیے، ادھر پا کے اک اک سوٹ ہوندا ساڈا ساریاں دا ماشاءاللہ، میں نال ہی دھو لینی آں، تہانوں پتہ اکٹھے نہیں میں کردی۔ اگر اکٹھے کرن نال فیر ایہہ کہ دھونے مشکل ہو جاندے آ۔ نال نال جیویں بچیاں نے چینج کیتے، اسیں چینج کیتے، اس ٹائم دھو لیندے، دھو کے اور سکا لیندے۔ ایہہ آ گئے آں اسیں مکان دیکھن واسطے، جیویں میں دسیا سی کہ اج اسیں مکان دیکھن جانا اے، پتہ لگیا کہ خالی مکان ہیگا۔ تے ایہہ کمرہ اے، کمرہ وی پچھے اے۔ ایہہ چھوٹا جیہا کمرہ سمجھو کہ برانڈا۔ تے پچھے کمرہ تھوڑا جیہا وڈا اے، اوہ سیڑھیاں جا رہیاں اپر، پردے وغیرہ وی آئے۔ تے گرمی نوں سون the tension نہیں اے۔ ماشاءاللہ ایہہ صحن اے جی۔ اور ہن بھائی نوں پچھدے آں جی کی ایہدا ایڈوانس اے اور کی کرایہ اے۔ آ گئے آں جی مکان دیکھ کے اور بہت گرمی اے جی، یقین کرو۔ اور مکان تسیں وی دیکھیو، دسیو کیہو جیہا۔ مکان صحیح سی، مکان ویسے مینوں پسند وی بڑا آیا۔ کمرے دے وچ پچھے فیر کمرہ اے۔ تے اس واسطے ویڈیو نہیں بنائی کہ ہنیرا بہت سی اندر، لائٹ وغیرہ چالو نہیں سی، بلب نہیں سی نا لگے ہوئے۔ اور جیہڑا کرائے دار جائے گا، ظاہر اے اوہی لائٹ فیر اپنے بلب لائے گا تے چلائے گا۔ تے 7000 دا کرایہ اے جی، اور 20,000 روپیہ ایڈوانس منگدے پئے کہ 20,000 ایڈوانس جمع کراؤ، 7000 کرایہ دوو تے چابی لے لو۔ میں کہیا چل اینا کو کرایہ ہوئے گا جنا کو اسیں ایتھے بھردے 5000 روپیہ، لیکن کرایہ زیادہ اے۔ تے لیکن کرایہ وی زیادہ وا اور ساڈے واسطے ایڈوانس we بہت زیادہ اے۔ 20,000 کرایہ اور 7000، 20,000 میں مک دے گیا نہیں کرایہ، 7000 کرایہ تے 20,000 ایڈوانس۔ تے تے ایہو کہیا وی شاید اینا کو کرایہ وا جنا کو ایس مکان دا، لیکن جتھے وی جاواں گے نا، ہن کرایہ زیادہ ہی ہوئے گا، گھٹ نہیں ہوئے گا۔ تے مکان صحیح لگا، بہت سوہنا مکان سی، گیس وغیرہ وی ہے وا، لائٹ وغیرہ ہر چیز ہے۔ اوہ تھوڑا شہرداری چ ہو جاندا اے، ایہہ تھوڑا پنڈ اے۔ ایدھر فیر ایہہ کہ تہانوں پتہ لکڑیاں دی وی ٹینشن، گیس لگ گیا، اوہدے مہینے بعد ہی بل آئے گا۔ لیکن کرایہ بہت زیادہ سی، اسیں نہیں اینا دے سکدے، بس نہیں اینی گنجائش ہے۔ ایہہ تے فیر اوہی بھر سکدا، کم کم صحیح چلدا ہووے، اوہ کرایہ بھر سکدا۔ تہاڈے سامنے ہن کم کم وی کوئی نہیں ہے۔ چلو کوئی ہور دیکھدے آں، اللہ کرے کوئی تھوڑے کرائے والا ہووے۔ لو جی، کپڑے میں دھو کے گئی سی، اوہ سک گئے نیں۔ اور بچے وی آ گئے نیں سکولوں۔ بچیاں دے آن توں پہلے پہلے اسیں کہیا سی ہو آئیے، بچیاں دے آن توں پہلے پہلے اسیں ہو آئے۔ ہن کپڑے سکے پئے آ، لاہ لئیے۔ دھو کے گئی آں، دیکھو تسیں، آندیاں تک بالکل سکے ہوئے سی۔ تے فیر کردے آں جی کھانے دی تیاری، کھانا بنانے آں، دوپہر the time ہونا اے جی۔ تے جی ایہہ سی ساڈی اج دی ویڈیو۔ بھین بھائی پسند آئی ہووے تے لائک شیئر کریو، دعا کریو کہ سانوں جلدی توں جلدی کوئی سستا جیہا مکان مل جائے۔ اسیں کہندے بھاویں کچا ہی ہووے، جدوں رہنا ہی اے، نخرے کاہدے، کرائے تے رہنا، نخرے کاہدے؟ اسیں ایہہ نہیں کہندے ہائے پکا ہووے۔ ظاہر اے جی، کہندے نیں کہ جنا گڑ پاؤ گے اونا ہی مٹھا ہوئے گا۔ تے کرایہ زیادہ ہوئے گا، فیر مکان دی سہولت وی اے، اچھا وی اے، پکا ہوئے گا۔ لیکن فیر ایہہ کہ ساڈے ورگے نہیں نا اینا کرایہ بھر سکدے۔ چلو، اللہ کوئی بہتری کرے گا۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد۔